کل جھلانا میں سالانہ مجلس ادا ہوگی جس میں ملک کے نامور علماء اکرام اور ذاکرین ذکر محمد والے بیت محمد بیان فرمائیں گے۔ اب آپ کے سامنے بحر المصائب خطیب اہل بیت علامہ مظہر حسین شرازی آپ ہاتھی بیٹ ذکر محمد والے بیت محمد بیان فرمائیں گے۔ شاہ صاحب کی آمد کے لیے بانیان کریں اس وقت میں اضافے کے لیے اپنی اپنی دعاؤں کی قبولیت کے لیے بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، کل ایمان، نعرہ حیدری۔ برائے مہربانی تھوڑا اگے آ جاؤ تاکہ با جماعت جڑی نماز ہے وہ ثواب بھی بڑا زیادہ۔ بسم اللہ تھوڑا اگے آ جاؤ تاکہ ایک ماحول بن سکے۔ محمد و آل بیت محمد صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر سات و فی کل سات بن سات لیل و نہار ولیجن و حافظا و قائدن و ناصرا و دلیلا و عینا حتی تشکنہ رزقتون و تمتعہو فیہا طویلا رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلی هو العلی اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد صلوات پر محمد و اہل بیت ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم بآواز بلند صلوات۔ الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ اونچی صلوات پڑھو اللہ۔ اما بعد بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم بآواز بلند صلوات۔ خلق اس تمام مومنین و صدات شیخ سنی حضرات آل محمد دے ذکر پاک کی ٹرائے پر دربارج قبول و منظور فرمائے۔ کائنات خالق میرے بھائیاں لیے صفر ماتم چھائی خلوص نیت نال خرق خراجات کی تاپرین دربارج عبادت شمار فرمائے۔ کریم اللہ بانیان مجلس دی عزت رزق کی توفیقات اضافہ فرمائے۔ ذکر پاک میں سرکار دے ظہور تک انہاں نسلیں قائم و دائم فرمائے۔ انہاں دے مرحومین نے قبرن جنت دے باغن جو باغ قرار فرمائے۔ یہ جتنے حد تیرے دربار علیت میرے سمیت بلند ہیں کسا کمینے دے محتاج نہ ہو۔ وارث دے ہونے لوگاں سن بے وارث سمجھے سڈے حقیقی وارث دا جل ظہور فرمائے۔ اس سفیداد حقیقی مالک مقامات مقصد حقیقی وارث اپنی آخری حجت سڈے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرمائے۔ جتنے مومنین و سادات میرے زندوائیں لائیں مالک تیری شریعت مطابق سے پوریاں فرمائے۔ شعیب بسال مالک دن دگنی رات دگنی ترقی عطا فرمائے۔ چودھری نواز بسال دا سایہ بیٹے تے قائم و دائم فرمائے۔ جس غرضی خاطر وہ اپنا ملک چھوڑ کے بیرونی ملک گئے مالک دن دگنی رات دگنی ترقی عطا فرمائے اور اس مشن کی کامیابی عطا فرمائے۔ اہل بیت دے گھرانے لے کے صلوات سمجھ کے صلوات پڑھو۔ مومنین و صدات شیخ سنی حضرات قرآن دی مشہور و معروف ہے مجیدہ دی تلاوت کے اندر شرف حاصل کیتا ہے۔ اللہ نے اپنی لارے بے کتاب کی ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم مالک فرمائندے میدان معشرت نفس و نفس دی پکار
مالک ہر ایک انسان نو اس دے امام دے ذریعے صدا دے سی، یعنی میدان محشر اللہ نے صد توحید دے ذریعے نہیں مارنا، رسالت دے ذریعے نہیں مارنا، نماز دے ذریعے نہیں سڑنا، روزے دے ذریعے نہیں سڑنا، حج دے ذریعے نہیں سڑنا۔ ہر انسان چاہے مسلم ہے یا غیر مسلم، شیعہ یا سنی، چھوٹا ہے یا بڑا، امیر ہے یا غریب، منڈی ہاتھی بینڈ رائے بینڈ مکے مدینی دی بات نہیں، پورے جہان دارین کائنات تے نگاہ کرو جڑے انسان سارے ایک جگہ تے کٹھے ہونے تے مالک امام دے ذریعے سب مار۔ جتنے بندے عبادت کر رہے ہیں، نیک عمل کر رہے ہیں، انہاں دا بھی کوئی نہ کوئی امام ہے جنہاں دے آنکھیں لگ کے وہ نیک عمل کر رہے ہیں۔ جڑے بندے بھیڑے راہ تے چلے کھڑے ہیں انہاں بھی کوئی بھیڑا راہ دسن والا موجود ہے، یعنی ہر بندے دا کوئی نہ کوئی راہ بر رہنما رستہ دکھاون والا امام ہادی پیشوا موجود ہے۔ چونکہ قرآن دا فیصلہ ہے، اللہ نے قرآن آیت نازل کر کے سامنے بیان کیتا ہے میدان محشر نفس و نفسی دی پکار کئی ایسے امام ہو سن جڑے مقتدیاں تے لعنت کر رہے ہو سن، کئی مقتدی ایسے ہو سن جڑے اماماں تے لعنت کر رہے سن، یعنی اللہ نے قرآن فیصلہ کر دیتا ہے۔ جڑے ویلے قرآن دا فیصلہ ہے میدان محشر نفس و نفسی دی پکار کئی امام ایسے ہونے جڑے لعنت دے حقدار ہونے، تے پھر اتنے شرفان وسیلہ بنا کے تن مشورہ دینا سید ہو کے نسل رسول ہو کے تن مشورہ دینا بے جڑے میدان محشر لعنت دے حقدار امام ہونے نا، سا نکلن تو پہلے، قبر دیاں چار قداں پہنچن تو پہلے، قبر دی مٹی منہ تے آون تو پہلے، اے آخری ساہ دی رمک مکن تو پہلے تن سید ہو کے مشورہ پہ دینا جڑے صلوات آلے نہیں تھے صلوات پڑھ لے تے جڑے لعنت آلے نہیں تھے لعنت کر لے۔ لفظ امام اگر کلا بولیا جائے تو پتہ ہی نہیں لگتا بکیڑے امام دی بات ہو رہی۔ مثلا اگر میں 2 گھنٹے اس لفظ امام تے جو صاحب لاواں امام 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 تے کہ پتہ لگ سی بکیڑے امام دی گل ہو رہی جب تک اضافت نال نہ بولے۔ مثلا میری زبان تو اگر جملہ نکل جائے امام المسجد تو پھر تشریح دی ضرورت نہیں، تھوڑا جے شعور رکھنے والے بندے نے اس گل دا پتہ لگتا ہے مسجد امام دی گل ہو۔ امام الجمعہ والجماعت، جمعے اور جماعت دے امام دی بات ہو۔ امام المشرکین، مشرکین دے امام دی بات ہو۔ امام الکافرین، کافران دے امام دی بات ہو۔ امام المؤمن، منافقین، منافقہ دے امام دی بات ہو۔ اگر کسا مجمع گلی بازار چوک دی بات نہیں، کدائیں لکھن مجمع ہوئے یا چند بندے ہوئے کسا شریف دی زبان چو جملہ نکل جائے امام المتقین کہ ہر غیرت مند نو یقین ہو جاندہ ہے غیر دے امام دی بات نہیں متقیاں دے امام دی بات۔ یعنی اضافت نال اگر لفظ امام دا استعمال کیتا جائے تو پتہ لگتا ہے بھئی ایک ایڑے امام دی بات ہو۔ 3 لفظ ساڑی زبان تے گھبرائے تے نہیں بیٹھے، 3 لفظ ساڑی زبان تے جاری ہوں دن دین شریعت تے فقہ، ان ہی 3 لفظ ساڑی زبان تے چاہتے جو اور جاری ہوں دن نبی رسول امام۔ نبی دا تعلق ہے دین نا، رسول دا تعلق ہے شریعت نا، امام دا تعلق ہے فقہ نا۔ امام بھی عربی دا لفظ ہے، فقہ بھی عربی دا لفظ ہے۔ امام دے معنیین راستہ دکھانے والا، فقہ دے معنیین راستہ۔ نبی دی امت دے 73 فرقے تے 73 فرقیاں دی آخری منزل دا نا جنت ہے۔ تو سار ہلاونے تاں بھی میں گل ٹھیک کی تھی ہے، نہ بول سو تاں بھی میں گل صحیح کر رہی ہوں۔ یعنی ہر بندے دی آخری منزل دا نا، یعنی نمازہ پڑھ رہے جو جنت لبے، روزے رکھ رہے جو جنت لبے، حج کر رہے جو جنت لبے، عزاداری کرا رہے جو جنت لبے، جڑی رکاوٹ بنا رہے انہاں دا ذہن جنت لبے۔ جناب عباس دا علم جنہ نصب کیتا اس نیت لایا جو جنت لبے، جنہ رکاوٹ بنائی انہاں دا ذہن جو مخالفت کر کے جنت، یعنی عبادت جیڑا جس رنگ کر رہے اس دا ذہن ہے جو میں اس عبادت کے ذریعے آخری منزل جنت حاصل کر۔ دیکھو اگر اس مقام تے میں پہلی مرتبہ آواں تے میں رستے دا نہ پتہ ہوئے تے میں پچھلے چوک ہاں جی کنگ چوک چوں یا 7 سرے تو میں پوچھا تے میں بارگاہ جانا ہے تو بجائے این اشارہ کرن دے وہ این اشارہ چکر دے
تو تواڈے کے خیال ہے میں تواڈے چہرے دی زیارت کر لیندا؟ میں بھاویں ساری زندگی بھی ٹردا رہنا تواڈے قریب نہ ہی ہونا، جتنا میں گڈی بجاواں تیل خرچ کراں وقت ضائع کراں میں تواڈے تو آہستہ آہستہ دور ہو رہا۔ کیوں؟ اس واسطے جو جڑے راہ تے چلدا کھڑا وہ راہ تواڈے قریب آمن والا، وہ تواڈے تو دور کرن والا۔ یعنی اس دا مقصد ہے میں چاہو کہ جس بندے کو رستہ پوچھے نا بارگاہ دا، دو گلاں جو ایک گل تے سیانے بندیاں ضرور مننی پاونی ہے بھیا اس بندے راہ دس دے میرے نال بدماشی کیتی تے یا وہ راہ جاندا نہیں، دوے گلیں نا جڑے نے سارا ہلا سکے۔ میں گزارش پہ کردا میں نہ دوں گلاں چوں صاحب ایک گل چچا جی مننی پاونی ہے بھیا وہ راہ خود نہیں جاندا تے یا اس جان بوجھ کے میں غلط راہ تے لائے 14 دی کچہری اسلامی تو 12ویں تے ظہور تک میں اپنے جملے دا ضامن ہاں جس ویلے ہر کلمہ پڑھن والے دی آخری منزل دا نا جنت ہے و جنت دا راہ پوچھتے ہو دے کولو جیڑا جنت دا راہ جاندا ہوئے یا جنت دا خود مالک نہ ہو۔ بولے کرو زبان ہلائی کرو مالک عزت آ کرے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، مل گئے مامن یہ جھولیاں دے آزادار ہو کوئی بات توڑے ہستے نوی نہیں میں آکے میں گل او کرنی ہے جڑی تو سکتا نہ سنی ہوئے میں چٹا رڑے تے جھوٹ بولوں ظاہر ہے میں بھی کدائیوں پڑھی ہونی ہے تو توڑے تک پہنچونی ہے تو سا مامن یہ جھولیاں تو سن لگے ہو پتہ نہیں کتنی مرتبہ تو سا سنی ہو سی توڑے کنہ نالے جملے ٹکرین دے نہیں رہے بس سرکار حسن این بازار جو بے گزر دیں تے قصہ بندے آلے پاسے میرے آقا دے بچڑے تے شہنشاہ دے شہزادے ویک کیا کہ تو ساڑے غلام دا پتر ہے کیا بات ہے یہ گال ساڑیاں کتاباں چ نہیں یہ گال برادری دیاں کتاباں چ تو نوہاندے ممبرہ تے عام پڑھی ویندی ہے اسا او دو لے کے توڑے تک پہنچے نہیں اس نو غصہ لگا بھائی علی دا پتر حسن تے بھرے بازار چ میں نہ کرے تو ساڑے غلام دا پتر ہے اس ون کی شکایت لائی اپنے بابے بابا تو بادشاہ ہے تی علی دے پتر میں ناجتا نہ دیتا اسا کہ کی آکھے اسا کہ تو ساڑے غلام دا پتر اسا کہ بے جلدی کر کاغذ قلم لے وائیں تے حالت تک علی دا پتر اس کا مقام تے کھڑو اسی لکھا کے لے پتر بھی سیانا ہی اسا کہ بابا بے لکھیا کے کرنی میں شکایت لائیے تو آن دے لکھا کے لے اسا کہ بے جن ہندے کو لیناں دا لکھے ہوئے نا بے ساڑے غلام ہیں نا انہاں جہنم دی بھا کچھ نہیں آتی اس کا مقصد ہے جڑے اس منزل تے پہنچ کے بھی حالت جنت دی خیش او دے ذہن چاہے تے لب دی نہیں پیٹا ہوں تو نہیں میرے پاس یعنی انہاں دے لکھے دے بغیر اگر نہیں پہ لب دی تو جس نو آپن نہیں لب دی وہ دوجے کسا دی جنت دا کے ٹھیکدار بن سکتا دین شریعت تے فقہ نبی رسول تے امام میں ایک ایک لفظ عبادتاً ہاں جی بزرگاں تو دعا لینا نوجوان نسل دی امانت انہوں تک پہنچانا نبی کون ہوندے رسول کون ہوندے امام کون ہوندے ایک ایک جملہ فضیلت نبی و رسول و امام میں ایک ایک جملہ میں گزارش کردہ ہوں جیڑا فرشتے دی صرف آواز سنے اس نے نبی یاد یعنی میں ایک فضیلت گزارش کر رہے ہیں میری زندگی مک سکتی ہے میں کما حقہ ہوں نبی دی عظمت فضیلت بیان نہیں کر سکتا کائنات ختم ہو سکتی ہے وہ جس دا نبی ہے وہ مالک خود ہی جان دے جو میں اس نبی نے کتنی فضیلتاں دا مالک بنا کے بھیجے جیڑا صرف فرشتے دی آواز سنے اس نے نبی یاد جیڑا فرشتے دی آواز بھی سنے فرشتے نے اپنی آنکھ نال ویکھے بھی صحیح اس نے رسول آد ان کئیاں منڈی دے بنے آکڑے میں ساڑھے بابے فرشتہ ڈٹھائی وقت ساڑھا بابا رسول آئی شرط ہے با بڑھڑا ویکھے تو وقت قائم روے انجنوں با ویکھ کے باپی اور اتوان خدا حافظ کر کے قبر اشتو ہوئے جیڑا فرشتے دی آواز سنے صرف آواز اس نے نبی آتا جیڑا آواز بھی سنے فرشتے نے اپنی آنکھ نال ویکھے بھی صحیح اس نے رسول آتے امام کس نو آتے جیڑا فرشتے دی آواز بھی سنے چونسے فرشتے نے اپنی آنکھ نال ویکھے بھی صحیح زندگی دے کسا موڑتے طبیعت بن جائے تو حکم دے کہ فرشتے کو اپنی حویلی دے کم کرا لے کائنات چس نو امام کھاون دا
اس جہان دا رہن تے جس دے نوکر فرشتے نظر آن اس نو امام کھاون دا حق اے مستریاں دے اوزار والا جڑا تھیلا ہوندا ہے اس وچ بھی ایک امام ہوندا لوہے دا لاٹو ہیں جی او دے پیچھے رسی دھاگا پتو ہوندا ساڈی زبان وچ اس نو سالہ دین لغت چاہو تے لغت وچ عربی وچ اس لاٹو نو امام آکھدے اس امام دا کے کام ہے بھئی یہ جڑا امام ہے یعصوب الدین ہو رہے میں وہ جڑا مستریاں دے ہاں جی اس لاٹو دی بات کر یعصوب الدین سرکار امیر المومنین دا لقب ہے علی امیر المومنین نے فرمایا انا یعصوب الدین میں دین کا یعصوب ہوں اے مکھیاں دے جڑا بڑا مکھیاں دے چھت ہوندے نا وہ مکھیاں دے چھتے چ ایک یعصوب ایک سردار ہوندا ہے تسا زمیندار ہو تسا دیکھو وہ بڑے مکھیاں دے چھتے ہون تے خیر سلسلے ہی ختم ہو گئے نا ہون تے ہر شے ڈبہ بند آ رہی چاہے وہ مکھی ہوئے چاہے دودھ ہوئے کیا خیال ہے تہاڈی وہ مکھیاں دے چھتے تے تلے ڈھیر ساری مکھیاں دو ٹوٹے ہو کے زمین تے مردہ حالت ہی تو نظر آس یہ یعصوب جڑا اس دی پہلی ڈیوٹی ہے تے پہلی علامت ہے یعصوب دی یعنی یہ سردار دی پہلی جڑا یہ مکھیاں دا سردار ہے اس یعصوب دی پہلی علامت ہے بھئی غذا ساریاں مکھیاں غذا سے ٹر وینیاں یہ غذا سے نہیں بنتا اس کا مقصد ہے یعصوب دی پہلی علامت ہے غذا تو بے نیاز ہوں یعصوب دی دوجی علامت ہے اس نے قرار فرار دے یعصوب دی تریجی علامت ہے جڑے ویلے مکھیاں وینیاں نہ تے واپس ہٹدیاں رس لے کے یہ ہر آمن والی مکھی دا منہ سونگ دے حلال رس لے آ رہی ہے یا حرام لے آ رہی ہے اگر حلال لے آ رہی ہے تو اندر جامن دی اجازت ہے حرام رس لے کے آ رہی ہے تو اندر جامن دی اجازت بھی نہیں تے زندہ راہ دی اجازت بھی نہیں اس دا منہ کینچی نما ہوندے یہ دو ٹوٹے کر کے مکھی زمین تے سٹ دے یعنی مکھیاں دا سازوب اس دی پہلی علامت چھتے تے بند ہے اس دی دوجی علامت اس نو قرار ہوندے اس دی تریجی علامت ہر آمن والی مکھی دا منہ سنگ دے منبر دی عظمت دی قسم ہے اے مکھیاں دا یعصوب ہے علی دین دا یعصوب بولنے بھائی بولنے زبان حلام لی اے علی اے مکھیاں دا یعصوب ہے علی دین دا یعصوب اے مکھیاں دے چھتے دے در تے باسی علی جنت دے در تے باسی اے ہر آمن علی مکھی دا منہ سن کے دستے حلال لے آ رہی ہے یا حرام لے آ رہی ہے علی آمن علی دی پیشانی دیکھ سی حلالی آ رہی ہے یا حرامی آ رہی ہے مالک یعنی یعصوب دا سلسلہ ہو رہا میں امام دی تشریف پہ کردہ میں جڑا مستریاں دے اوزار والے تھیلے چوندے نا لاٹھو لوہے دا اس نو عربی وچ سال نو امام آتا اچھا اس امام دا کے کم یعنی یہ جڑی سال ہے وہ دو چار وار جڑے ویلے مستری دے رہندا اس تو بعد یہ سال لٹکیندا یہ لٹکا کے ویدا بکیڑی اٹ اگے پیچھے یعنی لین نو چھڈ کے کیڑی اٹ اگے پیچھے اس امام دسے یعنی یہ تعمیر دا امام ہے نا اس دسنا ہے لین سیدھی کیڑی ہے تے ڈنگی کیڑی اٹ سیدھی کیڑی ہے تے ڈنگی کیڑی لین چ تے کیڑی لین تو ہٹی ہوئی تے جیڑی ہٹی ہوئی ہوے اس مستری دے ہاتھ چ لوہے دی تیسی ہتھوڑی کے ہوندی اس نو دے سرے تے مار دے او لین چ ہوندی پتہ نہیں کتنی داد دے سو جملے دی قیمت بنے میں اتنی محنت لطیفہ نہیں بیان کر رہا میں امام دی تشریح تواڈے سامنے رکھدا کھڑا نوجوان پلے بنن دی کوشش کریا ہے اس دا مقصد ہے امام دا ایک کام اے بھی ہوندا ہے جو اس دی ایک علامت ہوندی ہے جو پھٹکے ہوئے صراط مستقیم تے لاون والے امام یعنی جیڑا راہ پھٹکے ہوئے اس نو سیدھے راہ تے لاون والے نا امام ہے کہ مل کے بعد جماعت صلوات پڑھو جی اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یعنی امام اللہم صلی علی محمد وعجل فرج آل محمد میرے 7ویں امام کو ایک بندہ آیا اس امام دے قدم چومے امام دے قدم چوم کا دے یبن رسول اللہ میرے ایک سوال ہے میرے سوال دا جواب تا دیو میرے آقا فرمائے پوچھ اس آگے دی میرے سوال ہے کہ امام دی اگر پہچان کرنی ہوئے تو امام دی پہچان دی کوئی علامت کوئی نشانی میرے امام ڈھیر ساری نشانیاں بیان کی تھی میں مختصراً 2-4 توڑے سامنے رکھوں میرے امام نے فرمایا امام دی پہلی نشانی ہے پہلا امام آمن والے امام دی خود نشاندہی کر کے جہان چھوڑے
یعنی علی امیر المومنین تو لے کے 12ویں سرکار تک ہاں جی ہر پہلا امام مولا امام دا خود تعارف کراوے انہوں نے یہ فضیلتاں دسے ہاں جی صحابہ دے سامنے انہوں دا تعارف کراوے تے پھر جہان چھوڑ یہ پہلی علامت اس اگر جی دے علاوہ کوئی اور علامت میرے امام فرمائے امام دی دوسری علامت ہے اگر کوئی سائل امام دی کچہری چ آ جائے تے امام نو پتہ ہوئے ایک کیک کھا کے آئے اس گھر بن کے کیک کھامنا ہے تے گھر چ کیک کچھ رکھے ہوئے تے اس دی زندگی دا ہر لمحہ امام دی نگاہ چوبنا چاہیے اس اگر جی دے علاوہ کوئی اور امام دی نشانی میرے امام فرمایا کر سوال کرن والا سوال کرے امام سجے کھبے نگاہ نہ کرے اس کو فوراً جواب دے اس اگر جی کوئی اور نشانی میں بندے تاڑے ہوں جنہ تبرک کا حالتہ کہیں بھی نہیں کیتا اگر کان نہیں سن دے تے مالک انہاں دے کنہ دی قوت بحال کرے تاکہ کان دے ذریعے انہاں دے دل تک میرا جملہ پہنچے دل ٹھرسی تے چہرہ کھلسی چہرہ کھلنے تے زبان ہل نہیں ہے کوشش کرے ہے مطلب سارے نہیں زبان ہل دی ہونے ذاکر راستے نہیں ذکر راستے زبان ہلاون دی کوشش کر رہی ہے منبر دی عظمت کا سمے میرے امام فرمائے امام دی اس تو اگلی نشانی ہے کوئی بندہ اپنے دل دماغ نال کوئی سوال سوچ رہے ہوئے امام اس کا سوال بھی جاندہ ہوئے جواب بھی جاندہ امام اس کا سوال بھی جاندہ ہوئے اس کا جواب بھی جاندہ اس لمحات انہا لمحات ایک بندہ اینج رکا لے کے میرے امام دے سامنے آئے کہ رکے تے جیڑی تحریر آئی اب ایک ہونا شعیب بسال والدہ نواز بسال مالک باپ بیٹی دی زندگی دراز کرے یہ سیاہی نال لکھے ہوئے اس پاس سے کئی شہر ہے توڑ لے آگے بکھاؤں میں دو بے پرد بکھائے لگائے یہ سائڈ خالی یہ سائڈ دے نہ لکھے ہوئے یہ جڑا رکا توڑے میرے 7ویں امام دے ہاتھ تے آئے نا اس رکے تے تحریر آئی بغیر سیاہی یعنی سوال کرنے والا بغیر سیاہی دے امام تے سوال کر رہے وہ امامت دا امتحان لینا چاہتا ہے مگر رسول دا پتر ہے رسول دا جانشین ہے تے پھر اللہ دی طرف امام تے حجت بن کے آئے تے امام تے جاندہ ہے کائنات دے ذرے ذرے دی حقیقت تے اگر امام ہے تے حجت خدا ہے تے اللہ دے علم دا مالک ہے تے میں بھاوی بغیر سیاہی دے بھی سوال لکھاں تے امام تے جاندہ ہے بغیر سیاہی دے امام دا امتحان لے مناستے بغیر سیاہی کے سوال لکھ کے امام دی کچہری بھیجے میرے امام نے رکا اپنے ہاتھ تے رکھ کے سجا ہاتھ آبادی جیب بچ پائے جیب بچو میرے امام نے رکا کڑے میرے امام نے رکا کٹ کے وہ لیامن آلے بندے دے ہاتھ تے رکا دے کے فرمندن جیڑے سوال اس بغیر سیاہی دے اس رکے تے لکھے نو سارے دا جواب میں اس رکے جو پہلے لکھ کے رکھ چھوڑے نہ بھولے آئے نظر لگ بیٹھنے مالک سے سلامتیوں نے میں بھی لار پہ کرنا پہلے امام نے انہوں دا جواب لکھ کے پہلے آبادی جیب بچ رکھے یعنی حجت خدا اللہ دا چنے ہوئے امام وہ ہوندے کہ جیڑا ایتھو والی تحریر بھی جاندہ ہوئے ایتھو والی تحریر بھی جاندہ جیڑا سوچا تے کنٹرول رکھ دو ہوئے اس کو امام اکھامن دا حق اس اگر جی اس تو اگلی نشانی میرے امام نے فرمایا اس تو اگلی نشانی ہے جیڑی زبان ہے کوئی امام تے سوال کرے اسا زبان ہے امام جواب دے ایک گال امام دی مقدی گئی ہے تو اسا لمحے ایک بندہ امام دی کچہری چ داخل ہو اس امام نے سوال کی فارسی چ سوال کرنے شروع کی میرے 7ویں امام نے فارسی جواب دے بڑے شروع کی مالک بن صحت و سلامتی دے وے جڑ ویلے امام فارسی جواب دے بڑے شروع کیتے اس بندے کو اپنی نشست اپنا مقام چھٹ گیا 7ویں دے قدم اج بے کدا ہے سائیں تسا فارسی جان دے ہو مالک عزت آکر سمجھو فرمائی جو اسا کہیں صحیح تو فارسی جان دے ہو میرے امام فرمائیں دیں اتنا پد کر کے جو میری کچہری چاہیاں میں نے سمجھ کے آئیں اسا کہ جی میں تو امام سمجھنا
حجت خدا سمجھنا. میرے آقا فرمائیں میں نے اللہ دی حجت بھی سمجھنا ہے, میں نے زمانے دی حجت بھی سمجھنا ہے, میں نے علم نے زمانہ بھی سمجھنا ہے, میں نے اللہ دے چنے ہوئے امام بھی سمجھنا ہے. تے وقت اس پوری کائنات دا رہن جہان وچ 18,000 اللہ دی مخلوق ہے. جویں او رب العالمین ہے تے میرا نانا رحمت للعالمین ہے, میں بھی چند بندیاں دے امام نہیں, میں بھی امام العالمین ہاں, میں بھی عالمین واسطے امام ہوں. تے عالمین وچ 18,000 مخلوق ہے, تے جیڑا 18,000 مخلوق دی بولی نہ جاندا ہوئے تے جیڑا سوال کرے تو اس دے سوال دی طاقت امام نہ رکھدا ہوئے تے پھر اس میں امام کھاون دا کیڑا حق ہے؟ اس آقا دی اپنی طاقت دا اظہار میرے سامنے فرماؤ. میرے آقا فرماؤ سامنے والا درخت ہے, ون جو اس درخت نو آکھ حجت خدا دے میرے قدمہ چاہ کے میری امامت دا گواہ بن. توجہ فرماؤ ہوئی, توجہ فرماؤ. ہر کام معجزے نال نہیں کر دے, اللہ اپنے چڑے ہوئے معجزہ عطا کر دے. معجزہ خرق عادت دا نام جڑا عام بندے ہیں پاور طاقت نہیں. دیکھو نا 12ویں ظہور جڑے ویلے کرنا ہے تے کیڑی طاقت ہونی. سائنس عروج تے پہنچی ہوئی, سائنس انتہا تے پہنچ چکا, یعنی بندہ ایتھے بیٹھے تے پورے ورلڈ نو ویکھ رہے ہے, لائف چلدی کھڑی ہے پورا ورلڈ. اگر یہ پروگرام دکھاونا چاہتے ہیں تو پورا ورلڈ آج والی مجلس ہے سن رہے ہیں دیکھ رہے ہیں انجے گل. یعنی سائنس دی انتہا عروج ہے نا. اساں دے ابا ایک مقام تے ایما موجود نہیں, یہ حاضر بھی ہیں تے ناظر بھی ہیں تے بندے کل سوٹا لے کے ساتھ پیچھے لگے اور بکی میں جی ایک وجود ایک جگہ تے ہوندہ ہے تے ہزارہ مقام تے کیویں ہوندہ ہے. چلو یہ لیب ساڈا مسئلہ حل کر چھڑے اب مظہر شرازی مرضی امام بارگاہ منڈی باہدین پڑھے تے ایتھے کھلوتے بندے ایک جس بنائیے وہ نبی نہیں, رسول نہیں, امام نہیں, پتہ نہیں اس کلمہ بھی نبی دا پڑھیا یا کوئی نہیں پڑھیا. میں اگر لکھا تے ارباں تے کھرباں مقام تے میری تفسیر نو وکھاونا چاہے تو وکھا سکتا ہے. یہ دنیا دار بندے جتنی پاور آئی اس اتنی استعمال کی تھی ہے. وہ دنیا دار بندہ میں ارباں مقام تے وکھا سکتا ہے تے جڑا طاقت دا خالق بھی ہے مالک بھی ہے. اگر وہ اللہ علی اولاد علی حاضر و ناظر دکھاونا چاہے تو نہیں دکھا سکتا. اچھا پھر یہ 14 دے 14 نور ہیں. اللہ تیری میری آنکھ نور دار سروں دانے برابر, سروں رائی دانے برابر. بعض علماء نے اس سروں دے دانے رائی آکھے, بعض علماء لکھ دن مجھڑ ملے دروازہ بند کیتا جائے تے سورج دی سوہاواں تاک دے ذریعے ریلک دے ذریعے اور سوراخ دے ذریعے اندر داخل ہونے تے بندہ بیٹھو ہوئے اندر تے او جڑی سوراخ چو شعاع سورج دی اندر داخل ہو رہی ہے اس دے نال ویکھو تے اڑ دے تو ان ڈھیر سارے مٹی دے ذرات نظر آندے. بعض علماء نے آکھیا بھئی یہ جڑا اڑدا ذرات نظر آ رہے ہیں بغیر دوربین دے یا یہ سورج دی شعاع دے بغیر نظر نہیں آندا, اس نور رائی آکھے. چاہے وہ رائی ہوئے چاہے سرو دا دانہ ہوئے, رائی دانے برابر اللہ نے تیری میری آنکھ وچ نور دا ذرہ رکھے. اور اس نور دے ذرے پاور کتنی دیکھو میں کلہ تو انہیں دیکھ رہے ہوں تو سارے دے وجود میری آنکھ سے مار ہے. یہ نہ گھٹی ہے نہ بدھی ہے. ایتھوں نکل کے سچوک کھلو کے آسمان والے پاس دیکھیے. سائنس نے دسے 25 کروڑ میل زمین تو آسمان کا سفر ہے. 25 کروڑ میل زمین تو آسمان کا سفر. تو چپ کرنا ہے تو پڑھنا وقت بھی میں ہے. مالک کو ہم سے دے سلامتی ہو پیغام تو میں تو تک پہنچانا ہے نا. 25 کروڑ میل زمین تو آسمان دا پد ہے. یہ تیری رائی دانے برابر اس نور دے ذرے چل رہے ایڈی پاور رکھیے. اینج کر تے پھر واپس لیا. یہ ایک لمحے تو پہلے 25 کروڑ میل دا تیری آنکھ دا نور سفر کر سکتا ہے تے جس نو اللہ نور ہی نور بنایا ہوئے. کتنی طاقت ہے مالک کو. یا رسول اللہ حق یا زندہ مردہ محمد دشمن بات لمبی ہوگی. میرے امام نے فرمایا بانج بانج کے اس درخت نو آگ حجت خدا آکھ رہے
آ میرے قدم تے میری امامت دا گواہ بن. یہ سیل ٹریا درخت والے پاسی اس حال امام دا پیغام پہنچایا نہیں. زمین کمن لگ پئی, درخت جڑھا سمیت نکلن لگ پئی. یہ جڑے زمین کمبی ہے نا تے جڑھا سمیت درخت زمین چو نکلن لگ پیا. نکل کے جڑے امام والے پاسی سے حرکت کیتی ہے, میرے 7ویں شہنشاہ نے امامت والے ہاتھ دا اشارہ کر کے فرمایا رک جا. درخت اپنے مقام تے رک گئے. میرے امام فرمائے میں تنہاون واسطے آکھیا تو نہیں. اس آکھیا کہ امام دا ارادہ ہی کافی ہوندے, حکماں دی لوڑ نہیں ہوندی. امام وچ کتنی طاقت, امام وچ کتنی پاور. بہار علامہ مجلسی اللہ رحمہ لکھے تاج العروس انڈیا دا چھاپے 1.5 صدی ہو گئی ہے. اس کتاب میں چھپے ان دوہاں کتاباں چے واقعہ موجود ہے جو ظاہراً تواڈے میرے 7ویں امام دی 5 تو 7 سال عمر. اپنے غلام عبداللہ حنیس نو اکھین کہ میں میرے باپے دی سواری لیا دے, میرا پروگرام پہ بن جائے جو میں باپے دی سواری تے سوار ہو کے سیر کر. 7واں سال انہیں عبداللہ نے جلدی جلدی امام دی سواری لے آن دیتی. 7 سال 5 تو 7 سال دی زیری عمر شہنشاہ اس باپے دی سواری تے سوار ہوئے. عبداللہ دے پہ میرے ذہن چایا بس ظاہراً 5-7 سال دی عمر ہے تے سواری تے سوار ہونا چاہتے ہیں. انکار بھی نہیں کر سکتا چونکہ امام دا جانشین ہے, انکار ہو نہیں سکتا. تے جے میں سوار کران تے گھوڑا بھج سی تے اگر گھوڑے تو گر گئے تے جے چوٹ لگ گئی تے وہ صادق امام پوچھی بچہ جو ہے اس نو گھوڑے تے سوار کیوں کیتے, یہ سوچدا کھڑا ہے تے کم دا کھڑا ہے. امام گھوڑے تے سوار, توجہ کرنی, امام گھوڑے تے سوار ہوئے. یہ عبداللہ دے میری حیرانگی بھی حد بڑھ گئی کہ میرا بدن پہلے نال زیادہ کمن لگ پیا. جڑے ویلے میری اکھی نے دیا امام دے سواری نے کچھ قدم چاہے وہ قدم زمین تے آئیں تے اگلے کچھ قدم جڑے پھر زمین تے نان آسمان والے پاسے سواری پرواز شروع. آدھا میرا بدن پہلے نال زیادہ کمن لگ پیا. کمال ہوگی سواری میری اکھی دے دے غائب ہو گئی. یہ جڑے ویلے سواری غائب ہوگی یہ تو میرے ذہن چاہے امام پوچھی جو میرا بیٹا میری سواری کدن تو میں کہ جواب دے سا. یہ سچیندہ کھڑائی جو صادق امام اس دی کنڈ پچھے آ کے دے سجے موٹے تے ہاتھ رکھ کے فرمائندے سوچ نہیں وہ بھی امام ہے. سن جوانی بچپن بڑھاپا چ نہ تولو, یہ بچہ ہے جوان ہے یہ بڑھا ہے نا, بچپن بڑھاپا جوانی ساڑھے آستے ترائیوے دے ترائیوے زمانے ایک جیسے. سن اللہ طاقت دیتی ہے گزرے دور دی کوئی بات وکھامنا چاہیے وکھا سکتے ہیں, آن آلے زمانے دی کوئی بات توڑے سامنے رکھنا چاہیے رکھ سکتے ہیں. یعنی یہ ترائیوے زمانے توڑے آستے زمانے ہنبا ماضی ساڑھے آستے نہیں, توڑے آستے ہے مستقبل ساڑھے آستے نہیں. یہ ترائیوے زمانے ماضی حال مستقبل توڑے آستے ہن ساڑھے آستے برابر ہیں. اس کا مولا میں سمجھے نہیں, میرے آقا فرمائے جی میں اللہ میں طاقت دیتی ہے اس ساری طاقت دا میرا موسیٰ کاظم وارث ہے. امام حالت تک جو صاحب تو بیٹے دی زندگی ہوئے تو سایہ قائم و دائم ہوئے منبر دی عظمت دی قسم حالا امام دے جملے مکے نام جو سواری واپس آئی, سواری واپس تے پسینہ نال شرابور پسینہ لندہ کھڑے. عبداللہ امام دے قدمہ تے ہاتھ لا کے جڑے تواڈے شہزادے نے تواڈی پاک دے وارث نو میں سواری تے سوار کیتا ہی سواری دا بدن خشک ہے تے لمحہ نہیں گزرا پورا بدن پسینے شرابور ہے. میرے امام فرمائے عبداللہ تین نہیں پتا چونکہ تو عام بندہ ہے میں نے اللہ حجت بنا کے بھیجے, میرے کو پوچھ بے سواری کنا کنا رحمت ہو کے واپس آئیے تے میرا شہزادہ کتھو کتھو سیر کر کے واپس آئیے. امام دے قدم عبداللہ بھائی کہا مولا ارشاد فرماؤ میرے آقا فرمائے نہ ہونا لیے نصرن میرا پیغام پہنچا دیں. میرا بھاوی 5 یا 7 سال دی ذہنی عمر رکھا نالا موسیٰ کاظم میں میری سواری کے سوار ہوئے تے اس دی سواری انہا رحمت گزری ہے جنہا رحمت میرا نانا محمد مہراج دے گیا. میرے بیٹے دی سواری میرے بیٹے دی سواری انہا رحمتوں گزر کے واپس آئی.
جنہ راہ تو میرے نام نے محمد دی سواری میرے نام نے مہراج کرائی گئے انہاں اللہ طاقت دیتی انہاں دے کول پاور تے طاقت مالک دی ہے یہ جو کر دیں مالک دی دیتی طاقت نال کر دیں لتا سورج اثر تے آئے تا اپنی طاقت نہیں اللہ دی دیتی طاقت ہے مردن زندگی دیتی ہے تے اپنی طاقت نہیں اللہ دی دیتی طاقت ہے کہ سبے زار کو ایک لمحے تو پہلے ابو ذر بنایا ہے تے اللہ دی دیتی طاقت ہے انہاں دے کول سارا کچھ اللہ دا چونکہ انہاں دے ذمہ ہے توحید بنوانا ایڈی عزت تے فضیلت آلے گھرانے مسلمان نہ ہاسا ہس کے لٹ لے توڑیاں نسلیں آباد ہو گئی توڑیاں حویلیاں آباد ہو گئی جڑیاں غرضہ لے کے بیٹھے ہو کوشش ذہن چ رکھنی ہے کوشش کرنی ہے ہائے کر سکتے ہو ماتم کر سکتے ہو جی نہیں وین کر کے رو سکتے ضروری نہیں ہر بندہ ایک جیسا عبادت نہیں کر سکتا میں منت توڑی کردہ صرف چہرے دی رنگت بدل لیں کیونکہ ہاسے والے چہرے ہو رہے غم والے چہرے ہو رہے مذہب ذہن چ نہیں رکھنا مکان ذہن چ رکھنی ہے شیعہ شیعہ روے سنی سنی روے کسا دے مذہب تے ہٹ نہیں کسا دے امام تے ہٹ نہیں سید ہو کے مشورہ پہ دینا بجے سبوہے تے بیعت ہوئے نا وہ تے صرف تیری آکی چوں این تھوڑا جیا پانی دا قطرہ لڑ پوے نا تے میت نو ویک کے تو رنے تو اس میت دی بہن اس میت دی ماں دے دی کھڑی ہوئے جتھے کھلوتی ہے دور کھلو کے آدھی شاءاللہ تیرے پتران دے شاہ ہوئے تو ساڑھے دکھ کے شریک ہویا ایک واری ویکے تو صحیح نبی دی دھی یہ تیری آنکھی چون نکلن آلے آنسو دے قطرے کتنی عزت دیں دے نبی دی دھی اپنے رومال اچھ محفوظ کر دیں آج کے صدہ نقصان ہو جائے نا اللہ نہ کرے کہ صدہ بڑھڑا مر جائے جوان مر جائے کوئی پردہ دار دنیا تو ٹر جائے بچہ ٹر رہے جیٹ جا کر نقصان ہوئے بندے اس سے بوہے تے بہنے سیدہ میں ہاتھ جوڑی کھنا ساڑھی دادی کھیڑی مظلوم ہے کربلا 61 ہجری دا محرم دی ڈھلی دیگر تلے کہ آج اس لمحے تک جتے حسین دی صف بچھ لیے اتھے حسین دی اممہ عزادارہ دے آنسو لے منا سے ٹران دے میں مقتلچ بنوان رویت جملے گزارش کرنا میں مقتلچ پڑھے زندگیوں نے میں مقتلچ پڑھے کہ پورے بل جہان در ہیں جتے بھی مظلوم کربلا دی صف ماتم بچھ لیے نا نبی دی زخمی پہلو والی دھی ملائکہ دیاں ڈیوٹیاں لیندن جنات دیاں ڈیوٹیاں لیندن خود میری آقا ذاتی مجلس سے تشریف لے آندن میری آقا ذاتی ازادارہ دے آنسو محفوظ کر کے کربلا ویندن کربلا حسین دی زریچ لہ کے تو سا ازادارہ دے اکھا جو نکلے آنسو حسین دے زخمی بدن تے حسین دی اممہ لیندن کتنا زخمی ہے حسین دا بدن تو سارے جانے بسم اللہ آجو مالک تو زندگی کرے زبان کلام مالک اثر عطا کرنے میرے بزرگان دے توڑے بزرگان دے مالک درجات بلند کرے بہت کچھ انہاں سان دیتا مالک کروٹ درجات دی بلندی کرے تو سا انہاں دی نشانی ہو ساڑھے آستے ہوئی ہو مالک ہر قدم ہر ساتھ توڑی محافظت کرے انہاں دی درجات بلند ہوئے ماں پہ باپ دنیا تو ٹر گئے والدہ نصیب ہو میں اتنی دعاواں دے بعد اگلا جملہ گزارش کر رہا کربلا دے میدان تے کربلا دے میدان یزیدی فوج تے بڑا اختلاف کہ بندے آتے ہیں حسین دے بدن تے 999 زخم آئی میں سید ہو کے توڑی منت کر رہا قطن اس گل والے پاس سے نہ ذہن لے کے گئے کرو کتنی بدن تے زخمان مظلوم دے ایک بار کہ اسے یزید دی فوج دی تاریخ پڑھو 16,000 30,000 50,000 3 لاکھ 6 لاکھ 9 لاکھ 24 لاکھ 50 لاکھ تک میں تعداد یزید دی فوج دی کربلا دے میدان اس پڑھی ہے بھاوی آئی 16,000 تے بھاوی آئی 50 لاکھ میں سید ہو کہ تو شیعہ سنی سادات و مومنین دی منت کردہ تے اگلا جملہ گزارش کردہ قرآن لیا میرے سار تے رکھ میں ذری دی عزت دی قسم ہے کربلا بھاوی 16,000 آئی تے بھاوی 50 لاکھ آئی کوئی ایک بھی ایسا بغیرت نائی جس حسین نو نہ مارے ہو جنڈے ہاتھ نیز آئی اس نیز مارے جنڈے ہاتھ تلوار آئی اس تلوار دوار کیتا ہے جنڈے ہاتھ تیر آئی اس تیر مارے جنڈے ہاتھ پتھر آئی چٹیاں داڑیاں اس پتھر مارے جس حرامی کو چٹیاں داڑیاں کوئی شے نائی قریب آ کہ اکبر دے باپ نے دھکا دے ویا اکبر دا بابا جھڑ پویا تے کمینے نچ نچ کے تے ہس
سچ کیا بیان آؤ رل کے ماریے اس سے ہاتھ دپڑ والے سارے مارے گئے مظلومیت دی حد ہے ایڈا زخمی حسین کریم دا بدن تے کریم کربلا دی امت تسا آزادارن دے آنسو حسین دے زخمی بدن دا علاج بڑا کے لے مقتل دی کتاب دسیاں بتواڈے آنسو نال مظلوم دے سارے بدن دے زخم ٹھیک ہو ویندے دو زخم کیمران ماں پوچھ لیے بیٹا ازاداران دے آنسو نال تیرے سارے زخم ٹھیک ہو گئے یہ دو زخم کیسے جڑے ازاداران دے آنسو نال ٹھیک نہیں ماتم کر سکے تو تواڈی مرضی ہائے کرو تواڈی مرضی چپ گزارو تواڈی مرضی منظری دی عزت دی قسم ہے شیعہ سنی صلاۃ المؤمنین حسین روندے تے رو کے فرمے دے نمائے عام زخم نہیں ایک بہن دے برکے دا زخم ہے تواڈی نسل آباد ہوئے تواڈی نسل آباد ہوئے تواڈی حویلیاں آباد ہوئے بھائیاں دے مرحومین دے مالک درجات بلند کرن ایک بہن دے برکے دا زخم ہے ایک اکبر دی جوانی دا زخم بہن دے برکے نال دی نواب کربلا نہ وڈا پیار آئی اکبر دی جوانی نال بھی وڈا پیار آئی دو بے پیاریاں حسین دی چیزاں نانے دے کلمہ پڑھنا لیا نیزے نال لہا اکبر نو بھی نیزے نال زینت اللہ ہے آلیہ دا برکہ بھی نیزے نال لہا ہے 13 ضرباں چل گیا مظلوم دا سر نیزے دی بلندی تے آ گیا ذہن میرا کچھ ہو رہی چلو بھائی تھائیوں بین کرداں تو ان زیادہ انتظار نہ کراواں سادات و مومنین نیزے نال برکہ لہ گیا مظلوم دا سر نیزے دی بلندی تے آ گیا ساری رات بھرا دے سارا لی سانگ دے کے علی دی عالمہ غیر معلمہ دھی پارہ دینے قدم روک کے بھرا دے سر نو دے کے علی آنکھ کھول بہنا رول گئی اکبر دا بابا یکی کھول بہن پارے بیٹے دیئے رات گزر گئی نیند چڑھ پیا نہ لائق دکان دے نہ لائق زیور انہ کمینیاں امیر المومنین دیاں دھیاں دے لائق ہتھاں پائے میں پھر ہاتھ جڑے نہ تو منت کرے نہ ہاتھ اینج بدے ہیں اپنی مقتل چولی دی دھی دے ہاتھ اینج بدے یہ جڑے پس سے کردن ذاکرین علماء خطبہ شعراء کو سن دے ہو نا اے علی دی علی دھی بھرا دی مقتل چو ہاتھ اینج بنائے اپنی مقتل علی دی علی دھی دی جتھا علی دا برکہ لتھے تے بھرا دی مقتل جتے 13 ضربنال حسین کسترے جڑے ویلے بھرا دی مقتل چاہیے نا تا کڑیاں لے ہتھاں دے نال علی دی علی دھی کو ایڈا ماتم کیتا خدا دی لعنت ہوئے شمر کمینے تے بکواس کر کے آکھیا ہر زینب دے ہاتھ اینج نہیں اینج بن چھوڑو تاکہ بھرا دا خونی بہن ماتم نہ کر سکے جڑے ساڈے تے سوال کر دے نجیب دا ماتم کتے خونی ماتم کتے ایک باری کربلا علی دی دھی دا کڑیاں لے ہتھاں نال ماتم دے چٹیاں ڈاڑیاں لے مومنین و صدات ہاتھ اینج بنہا کے کھڑوتی ہیں انہا حرام زادے ایک نمہ کب کیتے جتھے بہنہ کھڑوتی ہیں اتھے بھرامنی علاشہ رکھی ہیں جتھے ماما کھڑوتی ہیں اتھے پترانی علاشہ رکھی ہیں ماما دے سامنے پترانی علاشہ بھرامہ دے سامنے بہنہ دے سامنے بھرامنی علاشہ میں مر گیا ہوا تے جملہ نہ کھا ماں دے دی رہی تے پتر دا سر قلم ہونا رہے جب میں لفظ تبدیل کر کے آکھا اکبر دی ماں دے سامنے رسول دی شکل آلے دا سر قلم ہو کے نیزے دی بلندی کیا بعض علماء نے مقتل چیپ کچھ بھی لکھے ہے لیلہ دی جھولی یہ چکبر دا سارا ہی لیلہ پیار پہ کر دیا ہے جو قاتل قلم کیتا ہے اکبر دا سارا 70 سر نیزے دی بلندی کیا ہے ایک سر مشکی گھوڑے دی گردہ نال مامن یہ جھولیاں دے آزادار تو سارے جان دے ہو جڑا مشکی گھوڑے دی گردہ نال سارا ہی جناب ابو الفضل العباس سر جائے شہنشاہ دے علم تلے اوکے ہوئیت ون کے اس شہنشاہ دے کٹیاں بازوان دا واسطہ دے کے منتا پوریاں کریں دیا علی دا جلالیاں لے پوترہ پڑے کٹیاں بازوان دا واسطہ ہی میں بڑا اوکھاں میری مشکل ٹال کیٹا لجپال علی دا مشکل کشا بچڑا کٹیاں بازوان نال دیریاں میریاں مشکل حل پیا ہوئی ہے تہائیتا پوری ہونی ہے اس شہنشاہ دا گھوڑ دی گردہ نال سر آئی نیزے دی بلندی تے علماء لکھے دو وجہ تو عباس دا سر نیزے دی بلندی تے زندگی ہوئی نیزے دی بلندی تے قبلہ میری آقا دا سر نہیں کھلوں گا پہلی وجہ علماء نے لکھی ہے وجہ دا محرم دی ڈھلدی دیگر بھجدے گھوڑے تو منہ دے بھار بازو قلم کرا کے آلیہ دا برکہ
لتھا ہے نا معافی لے آئے وینیاں فوجہ پیچھو تو ہٹی ہیں انہا ام البنین دے پوتر دے سر تے اتنا ظلم کیتا میں نے قرآن دے 30 پارے نکل سمیں علماء لکھ دیں جو نیزے دی یعنی عباس دے سارے کھلون دی تے دوجی وجہ لکھی نے جڑے ویلے غازی دا سر نیزے دی بلندی تے بلند ہو گیا اب الفضل العباس یکی کھلنا کہیں پاسو عالیہ دے کھلے وال کہیں پاسو حسین ام کلثوم دے کھلے والا تے نگاہ پویا عالیہ دا برکہ زمین تے جہان پوندا میں آکے 70 سر نیزے دی بلندی تے ایک سر مشکی گھوڑے دی گردن نال خدا دی لعنت ہوئے حرمل حرام زاد دیتے اس کمی نے ایک سر ڈٹھا ایک سان تے نگاہ کی تھی 70 سر نیزے تے ایک سر مشکی گھوڑے دی گردن نال ڈٹھا پھر شمر دے نیڑے آکے آدھے او شہزادہ میں نظر نہیں آیا جس مکال دیگر دے ٹائم میرے کو وزنی تیر مرائے جنہ مان نہیں سکدا جس بول کے پانی منگی ہے تے 30,000 حرامی دے ہاتھی تو ہتھیار لہ گیا میں نے اصغر دا سر نیزے تے بلند نظر نہیں آیا اے حالا کمینہ چوپائی جو ایک سپاہی اگے بات کیا دیتا ہے تیر ماریا حسین صغیر دے گالی چو تیر کڑھیا وقت پردہ دار خیمے چو سڑ کے اصغر نو اس پردہ دار دے ہاتھ دیتا اے بغیرتا دے میں سارا منظر دے دریا حسین قبر بنائی اصغر دی ماں پتر چاہ کے کھلوتی جائی حسین پتر نو قبر چلایا ماں تے باپ اصغر دی مٹی برابر کی تھی جس ویلے قبر چلاہاون دی گل اس کی تھی نا اس ویلے شمر حرام زادہ ہسے تے بکواس کر کے آدھے نیزے علی فوج سامنے آوے نیزے علی فوج سامنے آئی ایک امین آدھے تو سب پرا بناؤ نہرے الکمہ لے پاسے ہو میں تو ان سرخ جھنڈی دا اشارہ دینا تو سب گھوڑے بھجا لینے ایک امین آدھے تو کیا کرنا ہے اے حرامی آدھے گھوڑے بھجاونے تے نیزے ہاتھ چل گھوڑے بھجاونے تے نیزے زمین چمارنے اس حرام دادے اشارہ دیتا ہے گھوڑے بھج پہ صرف گھوڑے نہیں بھج دے آندے ہمیں آمی زمین چ نیزے مرے دے آندے گھوڑے بھجے دے آندے نیزے زمین چ مرے دے آندے مر گئے ہوا تے جملہ ناکا جو ایک حرام دادے نیزہ مارے اس بہر نیزہ کلیے خالی نائی نیزے دی چوئی دے اصغر نظر آئے بھلا ہوئے تو جنہ نسل آباد ہوئے جنہی گھر سے لے کے بیٹھے کوشش کرے آئے بھائی نیزے دی چوئی دے اصغر نظر آئے حرامی آتا ہے واللہ من رباب دا چند لب گئی ہے نیزے دی بلندی تو سرام دادے اصغر دی لاش لا لئیے اتھے لے آئے جتے شبیر دی کٹی ہوئی لاش پہی آئی حسین دے سینے دے حسین دے صغیر نو لٹائے او کبوڑ میں بات ہاتھ جوڑ کے منت پہ کرے رہے سرام دادے اصغر دے قاتل حسین دا موڑا ہلا ہے اکل لے کے آلائیا پترائیا جڑا سامنے تو لکا چھوڑے آئیا جلدی نے ستانہ دیتا ہے پھر جبریل اللہ جلائے گئے زمین کربلا ہم باگئے اس کے لئے شبیر دیا کٹیاں رکھا جواد آئی میرا اللہ ہونے راضی ہے میں نے میرے پتران دے قاتل وردے تانے دے میں تیرا دین بچ گئے میری ماں بدون دی حویلی اجڑ گئی ہے امام دیا کٹیاں رکھا جواد بلند ہون دی دے رائی کربلا دی دھرتی بھام آئے اس کمینے حالات بدل دے بٹھے میرے بیولاد و جوری دراز کرے آئے اس حرام دادے جو میرے حالات بدل دے بٹھے صغیر دی لاش شبیر دے سینے تو چاہیے معافی پہ منگنا ہوئے ہوئے جڑے پاسے پردہ دار روندے کھڑے آئے کدھی سجے گزر دائے کدھی کھپے گزر دائے ایک حرام دادے پوچھے کہ وڈا کرے نئے کتا بکواس کر کے نئے گولیندہ وندان کتھے رباب کھلوتی ہے کتے اصغر دی ماں کھلوتی ہے اس ویلے اصغر دی ماں دوائن بلند ہویا میرا لال ماں رول گئی ہے پک ہو گیا جیندی بھی وین کی دائی اصغر دی ماں ہے مالک زندگی دراز کرنے سرام دادے پتھر چاہے پتھر سائن رباب دے سامنے زمین دے رکھے